واہ حسین اسا تینوں والی شان ویکھیا واہ حسین اسا تینوں والی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان نو راضی کیتا انج رب رحمان نو لے کے آیا ہے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا واہ حسین اسا تینوں والی شان ویکھیا واہ حسین اسا تینوں والی شان ویکھیا سید حسین دا جی بڑا رتبہ ہے سید حسین دا جی بڑا رتبہ ہے بابا جی دا علی تے نانا مصطفیٰ ہے سید حسین دا جی بڑا رتبہ ہے بابا جی دا علی تے نانا مصطفیٰ ہے بابا جی دا علی تے نانا مصطفیٰ ہے دودھ پیتا جس فاطمہ بطول دا دودھ پیتا جس فاطمہ بطول دا لب چوسی آئے جس نے رسول دا عظیم انسان ویکھیا واہ حسین اسا تینوں والی شان ویکھیا واہ حسین اسا تینوں والی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان نو راضی کیتا انج رب رحمان نو لے کے آیا ہے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا واہ حسین اسا تینوں والی شان ویکھیا واہ حسین اسا تینوں والی شان ویکھیا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولكن لا تشعرون پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں کئی رنگ تے کئی ڈیزائن انہاں دے رنگت تک تک کے پئی دنیا ہوندی فینے پر دو پھل جگ تے انج دے نے جو دویں نبی دا چین ایک پھل دا نام حسن یارو دوجے پھل دا نام حسین
واہ حسین اساں تینوں والی شان ویکھیا واہ حسین اساں تینوں والی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان نو راضی کیتا انج رب رحمان نو لے کے آیا ہے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا واہ حسین اساں تینوں والی شان ویکھیا واہ حسین اساں تینوں والی شان ویکھیا سید حسین دا جی بڑا رتبہ ہے سید حسین دا جی بڑا رتبہ ہے بابا جی دا علی تے نانا مصطفیٰ ہے سید حسین دا جی بڑا رتبہ ہے بابا جی دا علی تے نانا مصطفیٰ ہے بابا جی دا علی تے نانا مصطفیٰ ہے دودھ پیتا جس فاطمہ بطول دا دودھ پیتا جس فاطمہ بطول دا لب چوسی آئے جس نے رسول دا عظیم انسان ویکھیا واہ حسین اساں تینوں والی شان ویکھیا واہ حسین اساں تینوں والی شان ویکھیا راضی کیتا انج رب رحمان نو راضی کیتا انج رب رحمان نو لے کے آیا ہے تو سارے خاندان نو میں ہوندا قربان ویکھیا واہ حسین اساں تینوں والی شان ویکھیا واہ حسین اساں تینوں والی شان ویکھیا ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم جناب محمد رسول اللہ لے بھی جننے بندے تسی ماشاءاللہ بیٹھے ہو نا اینی درود پاک دی آواز نہیں آئی درود پاک دی آواز آنی چاہیے حضور فرمایا جڑا میرا نام سن کے درود پڑھدا ہے نا وہ تے 10 رحمتاں نازل ہوندیاں 10 گناہ معاف ہوندے 10 نیکیاں دا اضافہ ہوندا ہے تے دوسری حدیث جیڑی میں آج سناؤن لگا ہے فرمایا جڑا بندہ میرا نام سن کے درود نہیں پڑھدا وہ بندہ بخیل ہے وہ بندہ کی ہے بولو حدیث پاک دے الفاظ فرمایا وہ بندہ بخیل ہے بخل کردا ہے کہ میرا نام سن کے انہوں خوشی نہیں ہوئی درود نہیں پڑھیا اس واسطے مسجد گونج ہے جنہیں بندے آئے ہو آواز آنی چاہیے صلی اللہ تھوڑا تھوڑا قریب نہیں ہوندے یار ذرا ایتھے آ جاؤ لاگے آ جاؤ قریب آ جاؤ تاکہ باہروں جڑے بندے آن انہوں نے پھر جگہ آسانی نہ مل جائے صلی اللہ آواز آئے صلی اللہ علیہ وآلہ وسلم درختان دے پتے نالوں زیادہ ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ بلکہ دنیا دے اندر جنیاں بھی جاندار چیزاں نے انہاں نے سانس نالوں زیادہ اللہ میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے سب کہہ دو آمین معزز سامعین حضرات اے قبولیت دا وقت ہے تے میں دعا کر لگا 2-3 دعاواں دوستاں نے میرے ذمہ لائیاں نے میرے گاؤں دے بڑے پیارے دوست بھائی عدنان دانی سوشل میڈیا تے بڑے سرگرم نے ایک سیاسی تنظیم نال اٹیچ نے وہ مہینے سوا مہینے تو بیمار نے دعا فرماؤ اللہ پاک اس میرے پران مکمل طور تے صحت عطا فرما دے اللہ سونے جو بھی بیماری ہے تیرے علم دے اندر ہے اللہ تینوں علا کل شیء قدیر ہون دا واسطہ اللہ مکمل شفا عطا فرما اللہ اس مجمع دے اندر جنہیں بیمار آئے نے سب نو مکمل صحت عافیت والی نیکی والی لمبی زندگی عطا فرما اللہ ایس اجتماع دے اندر جڑے مقروض بیٹھے نے اللہ اپنی رحمت نال قرضے دور فرما اچھی آمین کہہ دو اور مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میری امام علی مقام حسنین دے نانا جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں میرے رب کریم نے فرمایا بِوَضُحَا دے چہرے والے واللیل دیاں ظلفاں والے مازاق دے کاجل والے علم نشرہ دے سینے والے سراج منیر دے مقام والے تاہا دی شان والے حامیم دے کنڈل والے یاسین والقرآن الحکیم دے تاج والیاں ایک عملی والیاں سونے محبوبہ فرمایا جی رب جلیل حکم ہوئے آؤ مسلمانوں میں واقع اکبر کربلا بلا اختصار تے بلا تمہید شروع کراؤ آؤ مسلمانوں اللہ دا قرآن سن لو تیانا دوجہ سپارہ ہے سورہ بقرہ دی 154 نمبر ہے تے اللہ پاک دا قرآن کہندہ والا تقولوا لمن يقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون
اللہ فرماتے ہیں جڑے میرے رستے دے وچ قتل کیتے جان ولا تقولو تسی انہاں نوں نہیں کہنا اللہ سونا کی نہیں کہنا فرمایا دنیا دے اندر ولا تقولو لمن یقتل جڑے میرے رستے دے وچ قتل کر دیتے جان میرے رستے دے اندر شہید کر دیتے جان انہاں نوں تسی مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے وہ کیویں زندہ نے اللہ ہی جاندا ہے جویں اللہ دی شان نشان ہے اوویں مالک نے اپنے کول شہداء نوں زندہ رکھیا وے میں جو میں دے خطبے دے اندر شروع دے اندر ہی میں کروڑاں سلام کرنا وا بدر دے جناب بدر دے شہداء نوں احد دے شہداء نوں اللہ جاندا ہے حنین دے شہداء نوں جتنے بھی جناب اسلام دی سر بلندی واسطے دنیا تو گئے نے جنہاں نے اپنا تن من دن قربان کروایا ہے ساڈا ساری امت مسلمان دا انہاں لوگاں نوں سلام ہوئے آؤ مسلمانوں بخاری پڑھن لگا صحیح البخاری دے اندر حضرت عبداللہ بن عباس سب کو رضی اللہ تعالی انجنی ذرا مسجد گونجا جدو صحابی دا نام کی کہنا ہے جا کے ذرا محبت رہنے جو نہیں گال بڑھنی نہیں ذرا آواز آئے رضی اللہ تعالی جدوں بھی کسی سے عبیدہ نائیں رضی اللہ تعالیٰ عنہ آکھیا کر آؤ مسلمانوں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے ایک دن خواب آیا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے دنیا تو جان تو بعد صحیح البخاری دے اندر امام بخاری رحمت اللہ علیہ نے نقل کیتا ہے جڑے ویلے جناب حضرت عبداللہ بن عباس نو خواب کیا آیا انج ستے پینے تے نبی پاک خواب چ ملے نے اللہ جاندا ہے 10 محرم دا دینے حضور دینا سن لو دیانا سیابی نو خواب آیا اینج حضرت عبداللہ بن عباس نے نبی پاک موے کیا حضور بڑی پراگندہ حالت دے اندر آپ دے بال مبارک بکھرے ہوئے نے آپ دیاں ظلفہ مبارک بکھریاں ہوئیاں نے حضور دے چہرے تے نہ مٹی پئیے نبی پاک دے چہرے تے گرد و غبار پئیے مصطفیٰ بڑی پریشانی دی حالت دے اندر ایک شیشی دے وچ خون جمع کر دینے پئی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھیا کملی والیا یہ تہاڈا حال کنے کیتا ہے فرمایا میرے عباس آج میرے بیٹے حضرت حسین ابن علی نو دریائے فرات دے کنارے تے میری امت دیاں لوگاں نے شہید کر دیتا ہے جڑے ویلے اینی گل ہے حضرت عبداللہ بن عباس گھبرا کے اٹھے انہوں نے آپ تاریخ نوٹ کر لئی راوی لکھ دینے نا وقت اسی ہوئے وقت فوراں لکھ لیا کہ یہ ٹائم کیڑا ہے نوٹ کر لیا جڑے ویلے جناب جدو خبر حضرت حسین ابن علی دی پہنچی ہے انہوں دی شہادت دی خبر ملی ہے آتے نے وہی وقت سے جڑا خواب اندر آیا حضور نے اپنی زندگی دے اندر بھی اپنے حضرت حسین ابن علی دی شہادت دینا سنیا دے اندر خبر دے دی ہے حضرت ام سلمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ جاندا ہے ذرا سنیا جتی آن مسلم دیامت دے اندر حدیث پاک موجود ہے ایک دن نبی پاک بیٹھے ہوئے نے حضور دے اتے وحی دی حالت آئی نبی پاک علیہ السلام دے اتے وحی دی حالت آئی ہے نبی پاک علیہ السلام کافی دیر تک وحی ہوندی رہی جدوں وحی دی حالت ختم ہوئی ہے حضور صحیح حالت دی اندر آئی حضرت ام سلمہ کہن لگیاں اللہ دے رسول بڑے پریشان لگ دے ہو آسمانہ تو کوئی غم دی خبر آئی ہے فرمایا ام سلمہ آج زمین تے او فرشتہ آیا ہے جڑا آج تو پہلا کدی نہیں آیا انہیں آن کی مینوں اس بات دی خبر دیتی ہے کہ تواڈے بیٹے حسین ابن علی نو تواڈے نواسے حسین ابن علی نو میں بیٹے دا لفظ استعمال کیوں کردا پیا ہے کیونکہ نبی پاک نے حسین نو اپنا بیٹا کہا ہے فرمایا حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں اس واسطے میں بار بار نبی پاک واسطے حضرت حسین دا لفظ بیٹے دا اس واسطے استعمال کردا ہوں کیونکہ نبی پاک نے حضرت حسن و حسین نو اپنا بیٹا بھی آکھیا ہے فرمایا میرے جگر دا ٹکڑا ہے فرمایا اے میرے حسن و حسین دو پھولنے انہاں وچوں مینوں خوشبو ہوندی ہے فرمایا ام سلمہ جیسا فرشتہ دنیا تے آیا جیڑا اج تو پہلا کدی نہیں آیا اور آن کے حضرت حسین ابن علی دی شہادت دی مینوں خبر دتی ہے کہ تہاڈا کلمہ پڑھن والے تواڈے نا بیٹے نو حسین ابن علی نو دریائے فرات دے کنارے تے بے دردی نال شہید کر دین گے آؤ مسلمانوں میں بلا اختصار واقعہ شروع کراں حضرت آپ سن لو دھیان نال معاویہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت میرے معاویہ شام دے اندر فوت ہوئے انہاں دے نام وفات تو بعد یزید تخت نشین ہویا انہیں جناب تخت نشین ہوندے جناب دنیا دے اندر مراسلہ جاری کیتا پیغام جاری کیتا کہ جناب علاقے دیاں لوگاں تے شہراں دیاں لوگاں
جڑے میری کمیونٹی دے اندر آندے ہیں انہاں تک بادشاہاں تک تے گورنر تک یہ خبر پہنچا دیتی جائے حضرت امیر معاویہ ملک شام میں فوت ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ ہونا تو بعد میں گورنی سماری ہے میں نہ سن لو دیان نال اقتدار دی کرسی تے آؤ میں تخت نشین ہویا ہوں یہ خبر جدو دوجیاں ملکاں چ گئی تے پھر ظاہر بات ہے مدینے وچ بھی آنے سی مدینے دے اندر ولید بن عتبہ اس وقت دے گورنر سن اللہ جاندا ہے سن 60 ہجری ہے حضور نو دنیا تو گیا 50 سال ہو گئے نبی پاک دے 50 سال دنیا تو جان تو بعد یہ واقعہ کربلا پیش آیا دے آؤ مسلمانوں ذرا سنیا جتی ایک ایک گل ذرا دل دیاں تختیاں تے لے کے لے جانی ہے پوری توجہ نہ بیٹھنا ہے تاکہ میرا کئیوں کھیٹیاں دا روزے دی حالت دے اندر سفر کر کے آن دا فائدہ ہوئے تسی آئے ہو سفر کر کے آئے ہو توڑا سفر کر کے آن دا مقصد پورا ہوئے جڑے ویلے میری مامی علی مقام حسین دے نانا جانا محبت کرنے والوں میرے مدنی کریم آقا دی محبت لے کے بیٹھنے والوں میرے ویلے نام مدینے دے اندر ولید بن عتبہ نو خط آیا یزیدہ کے لوگاں نو دس دیتا جائے حضرت میرے معاویہ میرے والد محترم دنیا تو چلے گئے نے فوت ہو گئے نے تے لہذا ہن میں اقتدار اندر آیا حضرت حسین ابن علی حضرت عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن عباس اینا صحابیاں نے نام لکھے خطوط تے خط تے نام لکھے انہاں کولوں تے باقیاں صحابیاں کولوں بھی میری بیعت لئی جائے جڑے ویلے رات دا تاریخیاں دا ٹائم ہے رات دا وقت تے حضرت حسین ابن علی نے مشورہ کیتا کیا یزید دی بیعت کرنی چاہیے کہ نہیں جڑے ویلے قدیر صحابہ کرام نے جلیل القدر صحابہ نے مشورہ دیتا فرمایا یزید دی بیعت نہ کرو تسی مکہ المکرمہ چلے جاؤ جدو یزید دی بیعت نہیں کرو گے مدینے دے اندر جنگ و جدل ہوندا خدشہ ہے لڑائی ہو سکتی ہے اس واسطے میرے نبی نے فرمایا جڑا میرے شہر دا امن برباد نہ کرے اپنی جان دے دے تے مدینے دے اندر رہے اللہ جاندا ہے ذرا سنیا جتیاں نا جڑا میرے مدینے شہر دا امن برباد نہ کرے او دے واسطے میرے نبی پاک دعا فرمائی دی حضرت جناب حسین ابن علی کہنے لگے چلو پھر رات نو نکلنے آؤ اللہ جاندا ہے گل بڑی وڈی کر لنگاؤ رات دیاں تاریخیاں دا اندھیرا این مشورہ آیا بندے لے لے حضرت حسین ابن علی نے حضرت مسلم بن عقیل بھی آ گئے حضرت قاسم بھی آ گئے اور محمد بھی آ گئے محمد بن سنیا جذرا دیان اللہ جانتا ابراہیم بن مسلم بھی آ گئے محمد بن مسلم بھی آ گئے ابو بکر بن حسین بھی آ گئے عمر بن حسین بھی آ گئے عثمان بن حسین بھی آ گئے حضرت حسین دے شہزادیاں بنائے حضرت حسین ابن علی دے بیٹیاں بنائے اور مسلمانوں ذرا سنیا جتیاں اللہ جاندا ہے حضرت زینب نبی پاک علیہ السلام دی بیٹی سنیا دیتے سنیا جذراتیاں نبی پاک علیہ السلام دی بیٹی حضرت سیدہ فاطمہ دی بیٹی نبی پاک دی نواسی حضرت زینب تے حضرت حسین دی بہن حضرت سکینہ حضرت حسین دی بیٹی بچیاں دا قافلہ لے لے آؤ ہن آپ سن لو بوڑھے لوگ بھی وچ موجود نے عورتاں بھی موجود نے بچے بھی موجود نے اللہ جاندا ہے جڑے ویلے قافلہ ٹریا 72 لوگاں تے مشتمل قافلہ چل دیاں مدینے دیاں گڑیاں چ نکلدیاں نبی پاک دے روزے دے پہنچے حضرت سکینہ دی نظر حضور دے روزے تے پئی ہے مسجد نبوی تے پئی ہے جان دیو جن حاجی صاحبان آئے جدوں انا سن لو آخری انا سفر دی تیاری ہوے جدوں آنا ہوے تے جتھوں نا میقات والی مسجد جتھوں لوگ احرام باندھے نے اوتھے گڈی دا ڈرائیور آن کے کہندا ہے اپنے نبی پاک دے شہر والوں منہ کر کے حضور دے روزے نو سلام کر لو اس مقام تے آئے جہاں دے نبی پاک دی قبر تے حاضری دے آئیے نبی پاک دی پاک مسجد نبی وچ نفل پڑھائیے پتہ نہیں دوبارہ مدینے آنا نصیب ہونا کہ نہیں ہونا چل دیاں جڑے ویلے حضور دی مسجد نبی اندر آن کے نفل پڑھے حضور دا نال ہی روزہ ہے اللہ جاندا بی بی سکینہ حضرت حسین دی بیٹی ہے جالی پھڑ کے روئیاں کہن لگیاں سنیا جذراتیاں گل بڑی بڑی کر لنگا پکڑ کے جالی روزے والے کر دی عرض سکینہ پکڑ کے جالی روزے والے
کر دے عرض سکینہ کملی والے آؤ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ کملی والے آؤ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ پتہ نہیں دوبارہ اتھے آنا نصیب ہوئے کہ نہ دے لوگوں جدوں ڈرائیور کہندا ہے اپنے نبی دے روزے نوتے نبی دی مسجد تے نبی دے شہر نو آخری سلام کر لو پتھر بیل بندے بھی رو پہنے نے پتہ نہیں میں پاکستان جاواں دوبارہ مسجد نبی وے جاواں کہ نہ آواں جڑے ویلے سلام کر کے ڈور پے چلدیاں کئیاں دناں دا سفر طے کیتا مکہ المکرمہ دے اندر اے ذرا پس منظر ذہن چ رکھیا جے نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسین نو کوفیاں دے خط مدینے نہیں آئے مکے وچ آئے نے تے حضرت حسین مدینیوں ڈائریکٹ نہ کوفے نہیں گئے بلکہ مکے ہجرت کر کے رہن واسطے گئے نے جڑے ویلے مکہ المکرمہ گئے ادھروں خبر ہو گئی نبی پاک دا نواسا رہا ہے چونکہ مکہ المکرمہ نبی پاک دا داد کا خناب جگہ ہے تے داد کا خاندان اتھے رہندا رہا ہے اس نسبت دے نال نبی پاک دے نواسے نال مکے والیاں نے اتنی محبت کی تے اتنا پیار کیتا مکے تو باہر نکل گئے حضرت حسین ابن علی دا والہانہ استقبال فرمایا شہزادے ہجے سواری تو تھلے نہ اتری ایک صحابی اگے بڑھیا انہیں اپنا صافہ اتاریا ادھر ذرا ویکھیا جے میرے وال اپنا صافہ اتاریا صافہ اتار کے حضرت حسین بن علی دے پیراں نو صاف کردا پیا کپڑیاں تو مٹی جھاڑدا پیا فرمایا حسین ابن علی تسی سفراں تو تھکے آئے ہو تواڈے چہرے تے بھی سفر دی مٹی پئی ہے تواڈے کپڑیاں تے بھی مٹی پئی ہے لہذا میں اگے ہو کے ود کے اپنے کپڑیاں نال تے صافے نال واسطے صاف کردا ہوں تاکہ آل رسول نال محبت کرن دی وجہ تو میرے تے جہنم دی اگ حرام ہو جائے انہاں مکے دے بیچاریاں لوگاں نوں کی پتہ سی کہ کوفے دے ظالماں لوگاں نے سد کے آپ ہی شہید کر دینا ہے بے وفائی کر دینی ہے دغا بازی کر دینی ہے اللہ جاندا ہے اینی محبت اینا پیار حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ رہن لگ پے جدوں جناب کوفیاں نوں پتہ لگا کہ جناب حضرت حسین بن علی مدینہ چوں ہجرت کر کے مکے آ گئے کوفی ایتھے خط لکھن لگ پے میں جناب رات تاریخ دیاں کتاباں پڑھدا سا پیا کئیاں تاریخ دیاں کتاباں وچ لکھیا ہے 70,000 خط آئے نے 4,000 خط آئے 40,000 خط آئے شہید ملت اسلامیہ سلفیہ علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ نے اپنی کتاب جی لکھیا ہے 18,000 خط آئے اہل تشیع دیاں کتاباں وچوں وی یہ روایت ملدی کہ 18,000 خط 70,000 بندیاں دے نام لکھے تے یکے بعد دیگرے ہوئے کیونکہ مکہ المکرمہ مسلماناں دا مرکز ہے ہر قافلہ ہون جان والا کوئی عمرہ کرن واسطے آندا ہے کوئی تجارت دی غرض نال پوری دنیا تو مکے چ لوگ جاندے نے اج بھی اس واسطے جڑا بھی کوفیوں جاندا ہے اونوں خط دے دیندے نے حسین ابن علی نوں دے دیا جائے حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ 18,000 خط کوفیاں دے پہنچ گئے جڑے ویلے اپنے یاراں نال صحابیاں نال مشورہ کیتا اہل بیت دے گھرانے دے لوگاں نال مشورہ کیتا کہ کوفیاں دے خط نے کی کرنا چاہیے آندے نے دنیا دے اندر حسین ابن علی کوفہ نہ جاؤ انہاں تواڈے بابے حضرت حیدر کرار شیر خدا مولا علی علیہ السلام نال بھی انہاں وفا نہیں سی کیتی جامع مسجد کوفہ دے اندر انہاں نوں شہید کر دتا انہاں نے تواڈے وڈے پرا حضرت حسن علیہ وفا نے کیتے انہاں نوں دودھ دے پیالے دے وچ زہر دے کے شہید کر دتا اس واسطے وفا انہاں کوفیاں تواڈے نال وی نہیں کرنے کوفی لا یوفی کوفی کسے نال وفا نہیں کردا کوفی کسے دے نال محبت نہیں کردا کوفی کسے دے نال وفا نہیں کردا اس واسطے حسین پاک جی ساڈا تے مشورہ ہے تسی مناب کوفے دے اندر نہ جاؤ مکہ المکرمہ چ رہو فرمایا نے اناب کھاتا ہے نے انہاں دا کی کرنا آخر جلیل القدر صحابہ حضرت عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن عمر حضرت عبداللہ بن عباس حضرت مسلم بن عقیل تے دیگر اہل بیت دیاں یہ لوگاں نے مشورہ دیتا اگر جانا ہی جانا ہے پھر ڈائریکٹ نہ جاؤ انڈائریکٹ جاؤ براہ راست نہ جاؤ اپنا کوئی نمائندہ ایلچی قاصد پہلا بھیج دو تاکہ جا کے کوفے دے حالات دا جائزہ لوے کیا لوگ
لوگ انہوں چاہتے بھی ہیں کہ نہیں؟ کیا تواڈے تے مطمئن بھی ہے کہ نہیں؟ کیا صرف خالی محبت دے دعوے کر دیں، خالی محبت دے نعرے مار دیں نہیں؟ یا واقعی تواڈے نال محبت کرن دا انہاں عزم کر لیا بنا کھاتا رہنے حسین ابن علی جلدی آ جاؤ، اسی تواڈے پیچھے نمازاں پڑھن دے منتظر ہوں، حسین ابن علی جلدی آ جاؤ، اسی تواڈے پیچھے جمعہ پڑھنا چاہنے ہوں، حسین ابن علی ادھر ویکھیا ذرا میرے وال دھیان نال، میرے دوستو میرے ویرو، اللہ جاندا ہے اج دے جمعے دے وچ اگر سو جاؤ تے جمعہ اتوں دی گزر جائے فائدہ نہیں ہوئے گا، اج دا جمعہ ذرا تڑپ کے تے جا کے سننا ہے، جڑے ویلے میری امام علی مقام حسنین دے نانا جان محبت کرنے والوں، اللہ جاندا ہے خاتون حسین اسی تواڈے ہاتھ تے بیعت کر کے تواڈے پیچھے نمازاں پڑھنا چاہنے ہو، تانوں اپنا امام تسلیم کر لیا ہے، اس واسطے جلدی آ جاؤ، ساڈے کولوں تواڈی جدائی برداشت نہیں ہوندی، اس واسطے جلدی آ جاؤ۔ حضرت مسلم بن عقیل نو نمائندہ بنا کے حضرت حسین ابن علی نے روانہ کیتا، چلدیاں چلدیاں جڑے ویلے کوفہ چ پہنچے لوکاں بڑی محبت نال استقبال کیتا، آندے حسین ابن علی نو آکھیا سی او کیوں نہیں آئے؟ آندے او بھی میرے پیچھے آ رہے ہیں، بھی جڑے حسین ابن علی دی ہاتھ تے بیعت کرنا چاہتے ہیں وہ میرے ہاتھ تے حسین ابن علی دی بیعت کرو۔ وہ مسلم بن عقیل کون ہے لوگوں؟ نبی پاک علیہ السلام دا نواسا ہے، حضرت علی المرتضیٰ دے بڑے براؤ حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا ہے، اللہ جاندا ہے حضرت حسین دا کزن ہے، حضرت حسین دا تایا لال ہے۔ مسلم بن عقیل جڑے ویلے گئے نے کہنے لگے کہ میرے ہاتھ تے بیعت کرو، جڑے حسین دے ہاتھ تے بیعت کرنا چاہتے ہیں میرے ہاتھ دی بیعت حسین ابن علی دی بیعت ہوئے گی۔ لوگ بیعت کرن لگ پے، جوک در جوک، ٹولیاں در ٹولیاں، اللہ جاندا تڑیاں در تڑے، خانداناں دے خاندان بیعت کرن واسطے آ رہے ہیں۔ چند دنوں دے اندر ادھر ذرا ویکھیا جے میرے وال 70,000 تو زیادہ کوفیاں نے حضرت مسلم بن عقیل دے ہاتھ تے بیعت حضرت حسین ابن علی دی کر لئی۔ حضرت مسلم بن عقیل خوش ہو گئے، فوراً خط لکھ دیتا اپنے بھراؤ حضرت حسین ابن علی نو، تسی وی کوفہ آ جاؤ، فصل پکی پئی ہے بس کٹن دا انتظار ہے، تواڈے واقعی محب نے، یہ واقعی شیعہ نے علی نے، یہ واقعی شیعہ نے حسن نے، یہ واقعی شیعہ نے حسین نے، شیعہ گروہ نو کہندے ہیں یہ واقعی تواڈے گروہ دے بندے تواڈے نال محبت کرن والے نے، اس واسطے حسین دیر نہ لاؤ، جلدی تسی وی کوفہ آ جاؤ۔ حضرت حسین ابن علی جڑے ویلے مسلم بن عقیل آئے سن، انہاں نے اپنے بیٹے ابراہیم بن مسلم نو اپنے چھوٹے بیٹے محمد بن مسلم، ایک دی عمر 8 سال ہے، دوجے دی عمر 6 سال، انہاں دوواں شہزادیاں نو انہاں دی ضد دے نال لے آندا، جڑے ویلے نال سن لو دھیان نال لوگ بیعت کر دینے پے، ادھروں جناب سن لو ابن زیاد نو پتہ لگا، یزید نو پتہ لگا کہ کوفے دے حالات سازگار نہیں گئے، سارے لوگ خلاف ہوندے جا رہے ہیں۔ حضرت دنیا دے اندر نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ اس وقت صحابی رسول کوفے دے گورنر سن، انہوں نے گورنی تو معزول کر کے عبید اللہ بن زیاد جڑا جہنم دا کتا ہے تے چول انسان ہے، اہل بیت نال دشمنی کمان والا، سب تو پہلا تیر اہل بیت دے خلاف چلان والا تے سازشاں کرن والا تے پراپیگنڈے کرن والا، اینوں گورنر بنا دیتا بصرے دا وی تے نال ڈبل گورنی دے دیتے، کوفے دا گورنر بھی بن گیا، انہوں 2 گورنیاں مل گئیاں۔ سنیا جدرا دھیان نال ادھروں خط بھی حسین نو پہنچ گیا، انہیں جناب بصرے چوں تیاری کیتے اپنی گھوڑے دی مہار کھچی تے سواری تے سوار ہو کے 18 بندے لے کے چلدیاں اللہ جاندا کوفے دی جامع مسجد آ گئے، انہیں اپنا ٹھاٹھا اپنی پگڑی دے نال ادھر ویکھیا جدرا میرے وال اپنی پگڑی دے نال اپنا چہرہ چھپایا ہے، اے جناب اپنا چہرہ لکویا ہوا ہے، جڑے ویلے سنیا جدرا دھیان اپنا چہرہ چھپا کے مسجد علی دے اندر آیا، کوفے دی جامع مسجد دے اندر آیا، لوکاں ویکھیا شاید جناب حسین ابن علی آ گئے، جڑے ویلے مسجد دے اندر اتریا انہیں اپنا نقاب اتاریا، انہیں اپنا صافہ اتاریا، لوگاں دے پیراں تھلوں زمین نکل گئی، اسی تے حسین ابن علی دا انتظار کر دے پیدا، زیاد ابن زیاد کدھروں آ گیا، لوکاں کو پتہ سی ظالم ہے، جڑے ویلے نہ سن لو 18 بندے دے نال تے سامنے 70,000 دا
دا لشکر جڑے آندے سی اسی حسین نہیں ہاں اسی حسین ابن علی دے نام تے جان وار دواں گے لیکن اہل بیت دے نام تے آنچ نہیں آن دواں گے کھڑے نے عبید اللہ ابن زیاد نے اپنی تلوار بینیام کی دی آندہ کوفی سن لو جڑا تواڈے وچوں چاہندا ہے میری بیوی بیوہ نہ ہوے جڑا تواڈے وچوں چاہندا ہے میرے بچے یتیم نہ ہون مسلم بن عقیل دی بیعت توڑ کے اپنے اپنے گھراں نوں چلا جائے انہوں تحفظ بھی ملے گا انہوں مال و متاع بھی ملے گا انہوں پیسے بھی مل جان گے انہوں زیور بھی مل جان گے جڑے کل تک کہندے سی اسی جانا مار دواں گے وہ جناب نکھڑنے شروع ہو گئے 70,000 دے لشکر جو 33,000 بندے رہ گئے اللہ جاندا ہے مخلص یار پیارے ہوندے تے کئی ہوندے نے نمک حرامی مخلص یار پیارے ہوندے تے کئی ہوندے نے نمک حرامی کنڈو پچھوں گلاں کر دے تے منہ تے کرن سلامی آؤ مسلمانوں بے شرمی دے حلوے نالوں ساگ سروں دا چنگا منافق یار دی یاری نالوں ساتھ کتے دا چنگا یہ ہو جے منافقہ یاراں تے بیلیاں نالوں بندہ کتا رکھ لبے تے ہو بہترے جڑے ویلے انہاں گناہ دولت دا لالچ سنیا کہندا کہ میں انعام گرامی دواں گا دولت ایک ایسی چیز ہے مایا ایک ایسی چیز ہے انہیں بڑیاں بندیاں دے ایمان بدلا دیتے ہیں بڑیاں بندیاں دے کلمے بدل دیتے ہیں اللہ جانتا ہے بڑیاں بندیاں دے اندر یہ دولت دی وجہ تو فرعونیت جاگی ہے اے چاند دن پہلا نگالے ویڈیو وائرل ہوئی ہے ایک میسم کھوکھر نام دا مشاعرہ کردا ہے بندہ سریکی دے اندر تے شاعرانہ کلام پڑھدا ہے لوگ دے اتے نہ بوتے تو متاثر ہو کے دی دا دے اندر پیسے سوڑ دینے پہ نال ایک بندہ شوگر دا مریض ماڑا جا غریب جا بندہ ہے او دے تے ڈگے تے انہیں 200-250 یا 200 چاک کے جے وچ پالے آؤ اس بعد بغض نے مجمع وچ او دی بےزتی کر دیتی آندا ہے میرا حق ہے تے تو نہ جیب پانا پہ آگے پھڑیا جائے گا شوگر دا مریض پتہ نہیں انہوں کنی کلوڑ سی پہلے نمبر تے تھی انہوں کہنا ہی نہیں سی چاہی دا اگر کہہ دیتا سی سن لو ذرا تیان ناڑو تے پھر کیمرے والے نوں کیمرہ دیتے نہیں سی مارنا چاہی دا جڑے ویلے کیمرے والے نے کیمرہ ماریا جناب رات مشاعرہ مکیا تے اپنے کار چلا گیا رات ستا تصویر نو لوکاں دسیا تیری تے نا ویڈیو وائرل ہوئی ہے تو تے فلانے بنا ساڈے موبائلاں چایا پھردا ہے فلانی جگہ تو پیسے چکدا ویکھیا گیا تے پھڑیا گیا ہے شوگر دا مریض شوگر آئی ہوئی ہے سنیا جے رات نال میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والو اللہ جاندا ہے گل بڑی وڈی کل لگاؤ شوگر آئی ہوئی ٹینشن لئی پریشان ہویا تے اس حالت دے اندر ہی اللہ نو پیارا ہو گیا دعا دینا تو بعد اس حالت دے اندر ہی فوت ہو گیا اللہ جاندا ڈوب کے مرن دا مقام ہے جو نے غریب نے پیسے چاک کے لے جان باج کہندا پیسے لینے نے تے سارے ہی لے لاؤ جاؤ ظالماں فرق دس دیتا ہے کمی دے وچ چودھری وچ فرق کی ہوندا ہے کمی دے اندر تے چودھری وچ فرق کی ہوندا ہے اللہ جاندا ہے گل بڑی وڈی کر لگا نیچا دے اشنائی کوڑوں نیچا دے اشنائی کوڑوں فیض کسے نہیں پایا نیچا دے اشنائی کوڑوں فیض کسے نہیں پایا کی کرتے انگور چڑھایا ہر گچھا زخمایا کدی نیچ بندے نے کسی نو فائدہ نہیں دیتا آؤ مسلمانوں دولت بندیاں بڑیاں نو فرعون بنا دیندی ہے جڑے ویلے انہاں دولت دے بھکھے یہ سارے پیچھے ہو گئے 33,000 دا لشکر رہ گیا رات دا ٹائم ہو گیا حضرت مسلم بن عقیل آوازاں دیندے رہ گئے او کوفیو وفا کریا جے آل رسول نال او کوفیو وفا کریا جے آل علی نال او کوفیو وفا کریا جے اولاد علی نال او کوفیو وفا کریا جے کردیاں حضرت نے انہاں مغرب دی نماز پڑھائی ہے جڑے ویلے انہاں مغرب دی نماز پڑھائی 33,000 جو 3300 بندے رہ گئے اللہ جاندا گل بڑی وڈی کرن لگا انہاں تھوڑا جہا بندیاں نوں لے کے ہانے بن عروہ دے گھر دے اندر پناہ گزیر ہو گئے اوتھے چھپ گئے تے جناب عبید اللہ ابن زیاد نے خط لکھ دیتا اے جتھے دی انہوں سن لو دھیان نال اینوں لبو تے لب کے میرے کول لے کے آؤ ہلکے کتے دی طرح دے گنڈے تے فوجی لبن لا پے اللہ جاندا کوفے دیاں گلیاں دے اندر انہاں اپنے بچیاں نوں نال لے آؤ قاضی شریح دے کول پہنچ گئے
جڑے ویلے معصوم بچہ ایک دی عمر 8 سال ہے ایک دی عمر 6 سال ہے انہاں دوواں بچیاں نو قاضی شریح کو لے کے چلے گئے آدھے قاضی شریح اے میرے بچے تواڈے حوالے اگر کوئی مدینے چو قافلہ مدینے وال جاوے کوفے چو مدینے وال نو کوئی قافلہ جاوے انہاں دے نال انہاں نو ٹور دیا جے میرا پتہ نہیں کی بننا ہے جڑے نہ سن لو تھوڑے جے بندے 3300 بندے یہ بھی نکھڑ گئے آخر چند بندے رہ گئے حانی بن عروہ دے گھر دے اندر پناہ لے لئی اوتھی حضرت مسلم بن عقیل انہاں نوں نمازاں پڑھاندے نے پئے آخر نال حضرت مسلم بن عقیل دا پتہ نہیں لگدا پیا کہ کتھے چلے گئے نے جڑے ویلے کردیاں انہیں اپنا ایک جسوس چھڈیا عبید اللہ بن زیاد نے اے جسوس نے مسجد دے اندر نماز پڑھی تے ایک مومن نوں ملیا تے کہن لگا میں مسلم بن عقیل دی خدمت کرنا چاہنا ہوں میں شام وچوں آیا ہاں تے میں انہاں نوں ملنا چاہنا تے مینوں انہاں دا پتہ نہیں لگدا پیا اس واسطے میں مسلم بن عقیل دی بیعت کرن واسطے آیا ہوں حسین ابن علی نال محبت کرن والا ہوں مینوں انہاں دا پتہ ٹھکانا دے دسو اے نمازی نے سمجھا شاید کوئی مخلص بندہ ہے انہیں نال لیا تے حانی بن عروہ دے گھر دے اندر چلے گئے ایتھے جا کے نے بیعت کیتی تحفے تحائف بھی دیتے تھوڑے جے پیسے بھی دیتے تے واپس آ گیا ہن جاسوسی کردا رہیا جدوں جاسوسی ختم ہو گئی ادھر ویکھیا جو ذرا پتو کی دے رہن والے مرکز مدنیاں دے اندر آ کے میرے ویرو جمعہ پڑھن والے ہو دیگر مسافات تو ویرو وقت صرف کر کے آئے ہو ہنا پیسے صرف کر کے آئے ہو اللہ جاندا ہے ذرا سنیا جے ہاں نال جڑے ویلے میری ماں میں عالم مقام حسنین دے نال جانن محبت کرنے والوں جناب ایدی جاسوسی ختم ہو گئی تے انہیں عبید اللہ ابن زیاد نو آکھیا تیرا شکار میں پھڑ لیا 10 ہن میں پیش کرواواں گا 10 مینوں انعام کی دیں گا اپنا انعام لے کے گرفتاری اللہ جاندا کہن لگا کہ حانی بن عروہ دے گھر دے اندر حضرت مسلم بن عقیل پناہ گزیر حضرت حانی بن عروہ نو بلایا عبید اللہ ابن زیاد نے پوچھا 10 حانی بن عروہ مسلم بن عقیل کتھے ہم دے گورنر کوفے دا تو ہیں لہذا تینوں پتہ ہونا چاہیے میرے کولوں کی پوچھدا ہے انہاں بندہ جاسوس سامنے کھڑا کر دیتا ہم دے اس بندے نوں جاندا ہے جڑے ویلے ویکھیا کہ ایتھے روز ہوندا جاندا تے سر جھکا لیا کھڑے تے سچے بندے سن سر تھلے سڑ لیا ہن قید کردا سنیا جے ذرا دھیان نال او جڑے رہندے سن کوفی او بھی حضرت مسلم بن عقیل دا ساتھ چھڑ کے چلے رات دیاں تاریخیاں دا ٹائم ہے حضرت مسلم بن عقیل نو بازاراں دا نہیں پتا رستیاں دا نہیں پتا ساریاں کوفیاں دروازے بند کر لے جدے گھر دے اندر سن وہ بھی قید ہو گیا ہے تے خبر بار پھیلا دیتے کہ حانی بن عروہ نو قتل کر دیتا گیا ہے انہوں شہید کر دیتا گیا ہے حضرت سنیا جتیاں ادھروں مسلم بن عقیل تنہا گلیاں دے اندر بچیاں نو قاضی شریح کولے چھڑ دیتا کوئی پتہ نہیں لگدا جیڑا بھی کوفی ویکھدا ہے مسلم بن عقیل نو اوندے فوراً دروازہ بند کر لیندا ہے جڑے کل تک کہندے سی اسی تواڈے نال جیواں گے تواڈے نال مراں گے اج انہاں ویکھ کے دروازے بھی بند کر لے ہیں چلدیاں بھوکیاں پیاسیاں ایک دروازے تے جا کے بیٹھے اس دروازے تے تو نامی عورت ایک بڑھیا اپنے بیٹے دا انتظار کر دیے پئی جڑا صبح دا کام تے گیا ہے لیٹ ہویا اجے آیا نہیں کام تو جڑے ویلے اس بی بی نے ویکھیا ساڈے دروازے دے قریب ایک نوجوان بیٹھا ہے فرمایا پتر تو کون ہے آندے نے میں مسلم بن عقیل میں آل رسول میں وہ شخصیت جدی نا دنیا دے اندر تہاڈی نماز اونی دیر تک قبول نہیں ہوندی جنی دیر تک تسی آل رسول تے درود نہ پڑھو حضرت مسلم بن عقیل نے بی بی کہن لگے پتر اندر آ جا تینوں کسے پانی نہیں پیایا تینوں میں پانی پلا نہیں آؤں تینوں میں کھانا کھوا نہیں آؤں تینوں پانی پلا مینوں جنت مل جائے گی تینوں کھانا کھوائے مینوں جنت مل جائے گی اندر بلا لیا پانی پیا خدمت کیتی اسے دورانیہ دا بیٹا بلال کو بھی گھر اندر آیا انہیں ویکھیا کہ والدہ بار بار کمرے چ کدی پانی لے کے جا رہی کدی نہ کھانا لے کے جا رہی امی جی کمرے چ کون ہے فرمایا پتر راز ہی رکھی کسے نو پینک نہ لگے یہ نہ مسلم بن عقیل آیا ہے یہ آل رسول آیا ہے کل کوفیہ دے نال محبت دے دعوے کردے سن اج اس بیچارے نو انہاں کوفیاں نے کلیاں چھڑ دیتا ہے اچھا امی جی مینوں بڑی خوشی ہوئی ہے یہ تے بڑی خوشی دی گل ہے امی جی مینوں اجازت دیو میں مسجد کوفہ دے
اندر 2 رکعت نماز نفل پڑھاواں کہ ساڈے گھر آلے رسول آیا ہے. کہن لگی پتر نہ تینوں اجازت نہیں گھر وچ ہی نفل پڑھ لا. یہ نانے نے فرمایا سی نفلی نماز گھر وچ پڑھیاں زیادہ ثواب ہے. فرمایا امی جی نہیں میں راز فاش نہیں کراں گا, اس واسطے مینوں اجازت دتیاں جان. وضو گھروں کر لیا تے ماں کو اجازت لے کے ٹر پیا. مسجد اندر جان دی بجائے ابن زیاد اوان اندر چلا گیا. ذرا سنیا جتیاں نال میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں گل بڑی وڈی کرن لگا. جڑے میرے جا کے کہن لگا تیرا شکار میرے قابو آیا ہے, گرفتار ایک شرط دکھراواں گا, اینے پیسے تینا مال دے گا. انہیں پیسے دیتے مال دیتا. آندا میرا گھر فلاں نشانی دس تے اوتھے جا کے میرے جان تو پہلے ہی جا کے جناب گرفتار کر کے لے آؤ, کیونکہ میں اپنی ماں دے متھے نہیں لگنا تاکہ میری ماں نو پتہ نہ لگے کہ میں بھڑایا 70 فوجی نال لیس اسلحے نال تیر تلوار لے کے کمانہ لے کے اللہ جاندا نیزے لے کے حضرت مسلم بن عقیل نو گرفتار کرنے واسطے آ گئے. جڑے ویلے گرفتار کرنے واسطے آئے دروازے تے دستک دتی, گھر دا گھراؤ کر لیا. مسلم بن عقیل ہن باہر نہیں جا سکدا, اپنی گرفتاری دے دے اسے دے اندر ہی عزت ہے, اسے دے اندر ہی امن ہے. حضرت مسلم بن عقیل دے دل وچ خیال آیا میں آل رسول ہوں اس دنیا دے اندر, میں بزدلہ طرح کیوں انہوں گرفتاری دماؤں, انہوں مارتے میں دینا ہی شہید تے کر دینا ہوئے, انہوں نہ لڑدا شہید ہو جاؤں. وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ. ویرو اسی غیر مسلمانوں کی دسیے, اسی عیسائیاں کی دسیے, اسی اپنے ہمسایاں سکھاؤں غیر مسلمان تے ہندوانوں کی دسیے, اسی تے امتاں اسی تے نا دنیا دے اندر اللہ جاندا وہ لوگ ساڑھے منا امت دیا لوگاں نے نبی پاک دیال نو کڈی بے دردی نال شہید کیتا ہے. حضور دا کلمہ پڑھن والے ہیں نبی پاک دیال نو کنی بے دردی نال شہید کیتا ہے. ادھر ویکھیا جڑے ویلے حضرت مسلم بن عقیل اپنی تلوار لے کے باہر نکلے, انہاں دے بھی کافی بندے زخمی کیتے تے نا 2-3 جہنم واصل بھی کر دیتے. آخر ایک بندہ 17 بندیاں نال کنا دیر لڑ سکدا ہے. آخر انہاں حضرت مسلم بن عقیل نے چہرے تے وار کیتا, تھل اللہ ہونڈ کٹیا گیا لیکن ایک چھوٹا جا تسمہ رہ گیا, ہونڈ کٹ کے زمین تے نہیں ڈگا. حضرت مسلم بن عقیل تکلیف ہوئی, دیوار نہ ٹیک لا کے بہ گئے. انہاں فوجیاں تے گنڈیاں قابو کر لیا تے ابن زیاد دے کول لے کے چلے گئے. حضرت مسلم بن عقیل نے پانی منگیا, مینوں پیاس لگی ہے پانی آیا, پیالہ پین واسطے منہ دے قریب کیتا, وہ ہونٹ ٹوٹ کے جسم نالوں پانی میں چلا گیا تے پانی خون دے اندر تبدیل ہو گیا. حضرت مسلم بن عقیل نے واپس کر دیتا پیالہ. اللہ جاندا ہے ابن زیاد نے حضرت مسلم بن عقیل نو شہید کرن دیاں تیاریاں کرنیاں شروع کر دتیاں. اس سن سن لو سن 60 ہجری ہے, 9 ذی الحجہ دا دن ہے. لوکاں 9 ذی الحجہ دا روزہ رکھیا ہے, سویر نو 10 ذی الحجہ ہے, سویر نو لوکاں انہاں عید الاضحیٰ دی نماز پڑھنی ہے, لوکاں سویر نو اپنے جانوراں دیاں قربانیاں کرنیاں, سویر نو عید الاضحیٰ دی نماز پڑھنی ہے. وہ 9 ذی الحجہ دا دن جڑے ویلے حضرت مسلم بن عقیل نو قید کیتا تے جناب انہاں نو پتہ لگ گیا کہ ہن مینوں شہید کر دتا جائے گا. آندے نے ابن زیاد عمر بن سعد نو مینوں 3 وصیتاں کر لین دے. آندے جی کر لو. حضرت مسلم بن عقیل نے عمر بن سعد نو قریب کیتا, آندے نے میں تینوں 3 وصیتاں کرن لگا, تیرا میرا کلمہ ایک ہے, تو بھی مسلمان ہے میں بھی مسلمان ہوں, اس ناطے نہ میری 3 وصیتاں یاد رکھی تے من رہی. آندا بول کیڑی وصیت؟ آندے نے میں جدوں کوفے دے اندر آئے تے میرے کول پیسے زیادہ کافی زیادہ سن, لیکن اب سارے خرچہ ہو گیا تے میں 700 درہم میرے تے قرضہ چڑھ گیا ہے, میں مقروض ہوں تے قرض شہیداں نوں معاف نہیں ہوندا. اس واسطے جے اللہ تینوں توفیق دے میری شہادت تو بعد میرا قرض اتار دے, میری شہادت تو بعد میرا قرضہ لا دے. دوجی وصیت دے کہ دنیا دے اندر جدوں مینوں شہید کر دیتا جائے میرے جسم دا مسئلہ نہ ہون دے, میری لاش دی بے حرمتی نہ ہون دے, میری جسم دی بے حرمتی نہ ہون دے. انہاں کول میری میت نوں لے کے کفن دفن دے کے دفنا دے. اللہ جاندا تیجی نصیحت تے وصیت ہے میں اپنے ویر حسین ابن علی نوں خط پا دیتا ہے کہ تسی کوفے آ جاؤ. وہ بھی ٹر پے ہون گے تے کافی سفر طے کر چکے ہون گے, انہاں تک کسی طرح خبر پہنچا دو. کوفے نہ آیا جے, کوفے والیاں تے
بے وفائی کر دیتی ہے کوفے والیاں تے دغا دے دیتا ہے کوفے والیاں تے اللہ جاندا ہے دنیا دے اندر اپنی اوقات دکھا دیتی ہے اتنے وصیتاں لکھ لیاں گئیاں عبید اللہ بن زیاد کہن لگا کی کہندا دے آندے مینوں تین وصیتاں کیتیاں سن جڑے ویلے ہانی بن عروہ نوں وی کڈیا کوہر بن حمران ایک جلا دے انہوں حکم دیتا کہ ہانی بن عروہ نوں نا سن لو قتل کر کے شہید کر کے منا کوفے دے چوک دے اندر دی میت نوں ٹنگ دو دی لاش نوں ٹنگ دو مسلم بن عقیل دے دو ٹکڑے کر کے قتل کر کے تے نا کوفے دے بازاراں سٹ دو تاکہ لوکاں نوں پتہ لگ جائے جڑا آل رسول نال محبت کردا ہے اونوں دنیا تے کڈی وڈی سزا ملدی ہے جڑے ویلے سن لو حضرت مسلم بن عقیل نوں شہید کر دتا گیا رات دا ٹائم ہے سویرے 10 لا جائے قاضی شریح تک پیغام پہنچیا خبر پہنچی تے جڑے ویلے حضرت اللہ جاندا ابراہیم بن مسلم تے حضرت محمد بن مسلم رحمت اللہ علیہ انہاں نے شہزادیاں نوں قاضی شریح نے گل نہ لایا اونچی اونچی رون لا پے تے پیار دین لا پے سر تے بچے رو کے آندے نے قاضی جی کہ اسی یتیم تے نہیں ہو گئے لوگ یتیماں نال نہیں محبت کردے لوگ یتیماں دے سر تے نیکی لین واسطے ہاتھ پھیر دینے کہ قاضی شریح اسی یتیم تے نہیں ہو گئے فرمایا میرے شہزادیو تسی یتیم ہو گئے ہو تہاڈا بابا دنیا تو چلا گیا ہے مسلم بن عقیل نوں شہید کر دتا گیا ہے اللہ جاندا ہے جڑے ویلے انجنا قاضی شریح نے اپنے سینے نہ لایا اونچی اونچی رون لا پے آندے قاضی شریح جاؤ پیغام دیو عبید اللہ بن زیاد نوں اسی سویر نوں اپنے بابے کولوں عید تے نہیں مانگ سکدے سویر نوں بچیاں اپنے باپ کولوں عید منگنی ہے کسے نے اپنے باپ نوں عید ملنی ہے اسی اپنے بابے نوں عید تے نہیں مل سکدے اپنے باپ کولوں عید تے نہیں مانگ سکدے صرف اینی گل کہ سانوں چہرہ ویکھن دی اجازت دے دتی جائے سانو اپنے باپ دی میت نال لگ کے رون دیتا جاوے اللہ جاندا ہے جڑے ویلے بچیاں کا گیا تے بیت اللہ بن زیاد اللہ جاندا ہے قاضی شریح ہاتھ بن کے کھڑا ہو گیا پترو اے ضد نہ کرو جس بندے نے مسلم بن عقیل نوں شہید کر دیتا ہے وہ تانوں کی سمجھے گا وہ میرے شہزادے ہو وہ ننے ننے چلو وہ ننے ننے شہزادے تے کھلو نہ دیر کرو اس واسطے رک جاؤ نہ دیر کرو صبر بنا دکھ ٹال دے نہیں صبر دکھاں دا دارو صبر بنا اج وچ مصیبت کوئی نہیں بندا بارو بس کرو نا رو اکھیو تے کچھ نہیں لبدا رویاں جیوندیاں دے دکھ مک دے نہیں مک جاندے نہیں مویاں فرما میرے یتیم شہزادے رو نا زید نہ کرو تہاڈا چہرہ ویکھن واسطے جدوں باپ دا جاؤ گے اے ظالم تانوں بھی شہید کر دے گا ہن صبح دا ٹائم ہویا ہنا سن لو دھیان نال دس ذی الحجہ دا عید دا دن لنگیا بچے اپنے اپنے باپ نوں عید ملدے نے پے اپنے اپنے باپ کولوں عیدی مانگدے نے پے شالا مرن نہ باپ کسے دے وڈے بھرا نے اپنے چھوٹے بھرا نوں گل نہ لایا فرمایا میرے ویر محمد میں تینوں بابے والا پیار تے نہیں دے سکتا تینوں ماں والا پیار تے نہیں دے سکتا آج شہزادیا میرے گل نہ لگ جاؤ ویر والا پیار ہی لے لاؤ بھراواں والا پیار ہی لے لاؤ شالا مرن نہ باپ کسے دے تے نہ ہون یتیم نوانے یتیماں تائیں دنیا اندر سینے کون لگائے باپ مرے سر ننگا ہوئے ویر مرن کر ویلا باپ مرے سر ننگا ہوئے ویر مرن کر ویلا ماواں بعد عطا اللہ مدنی اجڑ جاندا جے میلا فرمایا میرے شہزادے رات ہون دیو میں تانوں کسے مدینے دے قافلے نال روانہ کر دواں گا جڑے ویلے رات دا ٹائم ہویا ادھر پتو کی دے رہن والے ویکھیا جے قسمے نا تسی ایڈی توجہ نال سن دے پے ہو جویں سویراں تے پرندے بیٹھے ہوئے نے ایڈے نا مجبے دے اندر اللہ جاندا سناٹا چھایا ہے جڑے ویلے میں امام علی مقام حسنین دے نانا جان نال محبت کرنے والو اہل بیت نال پیار کرنے والو جڑے ویلے نا رات دا ٹائم ہویا قاضی شریح نے دوواں بچیاں نوں نال لیا دارالعراق
वाक़या दे दरवाजे ते पहुंचे ने पिछों काफिला मदीने दे रस्ते ते इंज नाम कूफे विचों निकलदा है पिया इंज दयार दी ओट ना खड़े हो गए पुत्रो रोया जे ना पुत्रो बोलिया जे ना ए काफिला जदों थोड़ा जिहा अगे चला जाए इहदे मगर मगर जी पैरवी करदे करदे रोलदे खोलदे मदीने पहुंच जाओगे फरमाया पुत्रो ए काफिला मदीने जा रहा है इहदे पीछे पीछे लेकिन थोड़े जे फासले ते आ जाए किते इन्हां दे दिल विच भी लालच ना आ जाए इनाम ते पैसिਆਂ ਦਾ किते तुहानू गिरफ्तार ही ना करा दे किहड़ा किसी दे मत्थे ते लिखा हुंदा कि मुहिब्बे अली है या मुहिब्बे अहले बैत है इस वास्ते पीछे रिया जे फासला रखिया जे अल्लाह जानदा काफिला टुरिया बच्चियां नू पीछे पीछे रवाना कर दिता मासूम गलियां मासूम बोल जेड़े वेले ना चलदियां अजे काफिला कूफे विचों निकलदा पिया गट्टा धूप अंधेरी आई ना सुन लो ध्यान नाल तूफानी अंधेरी आई जनाब सारा कूफा अंधेरे विच छा गया जनाब इंडी खतरनाक अंधेरे काफिला दूर निकल गया ते छोटे छोटे मासूम बच्चे काफिले तो निखड़ गए एक दरख्त दी ओड़ ते खड़े हो गए इंज दरख्त दी ओड़ ते दोवें शहजादे खड़े हो गए छोटा रोंदा है पिया ते वड्डे दिलासे दिंदा है अवीरो सुन लो तोगी दे रहन वाले इत्थे मैं रोक के एक गल कर लंगा बड़ी वड्डी जरा भले बन लिया जे छोटा भरा वड्डे नूं दिलासा दिंदा है अज जुमे तो बाद जे भरावां नाल नाराज है अज जुमे दी नमाज पढ़न तो बाद अपने मां जाया नूं गल ना ला ले अपने बाप जाया नूं गल ना ला ले अपने मां जाया नूं गल ना ला ले अपने वड्डियां भरावां नूं गल ना ला ले अपनियां छोटियां भरावां नूं गल ना ला ले अल्लाह जानदा लोगों वीर ही वीरां दे कम आउंदे ने आंदे ने टुटियां बावां गलां आउंदियां ने वीर वीरां दे दर्दी हुंदे वीर वीरां दियां बावां बाप सिरां दे ताज मुहम्मद मावा ठंडियां छावां कपड़ा फटे ते तोपा लगदा दिल फटे के सीना वीरां बाज अताउल मदनी की मरना की जीना लोगो ऐ जिंदगी दा कोई पता नहीं केड़े मोड़ ते शाम हो जाए जिंदगी दा कोई पता नहीं केड़े मोड़ ते मुक जाए किन्ने मेरे मुसलमान भरा कलमा गो ने जेड़े अपने भरावां नाल निक्की निक्की गल तो लड़दे 5-5 साल नहीं बोलदे 10-10 साल नहीं बोलते अल्लाह जानदा है 15-15 साल नहीं बोलते कई बुजुर्ग बाबे मरन लगे अपनी औलाद नूं वसीयत करके मारदा फलाना मेरी मंजी नाल ना लगे फलाने नूं मेरे मरन दा टेलीफोन ना करया जे ओ मेरे पत्तो की देखो यूर मुसलमान वीरो मेरी मां भैनों सुनिया जे जरा ध्यान नाल जिस बंदे नूं मरन लग्या कुफर दे कलमे याद ने उन्होंने कलमा कित्थों नसीब होना है इस वास्ते यारियां बाहरों लोकां नाल लाना है अल्लाह जानदा अपने भरावां नूं बेली बनाओ कसमें भरा लड़िया भी होवे फिर भी पिछे आके खड़ा हो जाता है लोगों जिथे भरा खड़े हो सकते हैं जिथे मां जाए खड़े हो सकते हैं जिथे बाप जाए खड़े हो सकते हैं उत्थे सज्जन ते संगी ते साथी ते यार नहीं खड़े हो सकते जेड़े वेले भरा ने गल ना लाया फरमाया वीरा रो ना अगर अबैदुल्लाह इब्ने ज़ियाद दे फौजियां नूं पता लग गया साडा सानू भी शहीद कर देगा चुप हो जाओ एक हारिस कूफी नामी ओदी औरत कज़ाए हाजत वास्ते गई है ते कज़ाए हाजत करके उस दरख्त दे कोलों दी लंघदी है पई ते बच्चियां दे रोण दी आवाज़ उस औरत दे कन्नां च पई ते कहण लगी तुसीं कौन हो इधरों नाम आसमानां तो बिजली चमकी ते चेहरे ते पई ते नाम नन्हे नन्हे शहजादे ये औरत रो के कहण लगी पुत्रो सूरतां दे तुसीं शहजादे लगदे हो एडियां सोहणियां सूरतां सैयद सूरत दा भी सोहना हुंदा है सैयद सीरत दा भी सोहना हुंदा है आंदे तुसीं सूरतां दे शहजादे लगदे हो एडियां सोहणियां सूरतां अपना हसब नसब दसो अपना कुंबा कबीला दसो अपना खानदान दसो अपना नानका दादका दसो फिर के कहण लगे बीबी चाहिदा साडा नसब बड़ा उच्चा है ना कुछ साडा दादका बड़ा उच्चा है साडा नानका बड़ा उच्चा है बीबी तू की कहना वापस चली जाओ बीबी अगे गई इन्हां इंज नाल सीने ना लाया शहजादियां नूं पर मैं पुत्रो दसो तुसीं कौन हो बड़े दिन हो गए सी मां दा प्यार नहीं सी मिलिया बड़े दिन हो गए सी बाप दा प्यार नहीं सी मिलिया दोवें शहजादे रोण लग पए पर मैं पुत्रो दसो तुसीं कौन हो
آدھے نے یتیموں بے کس بے سہارا آقا کے نگینے ہیں، ہم مسلم بن عقیل کے بیٹے ہیں، مسافر ہیں مدینے کے، اسی مسلم بن عقیل دے بچے آؤ۔ اے بی بی نے گانا لے فرمایا شہزادے آؤ میں تانوں اپنے گھر لے جانی ہوں، تانوں کھانا کھونی ہوں، کل نو جدوں انہاں موسم ٹھیک ہو جائے گا کسے مدینے جان والے قافلے نال ٹور دواں گے، جڑے ویلے بی بی لے کے گھر اندر ہے انہوں کھانا کھوایا پانی پیا، یہ انب حارس نامی خاوند گھر اندر آیا، رات دا ٹائم کمرے سلا دیتا، رات نو ستیاں پیا باپ دی یاد آئی ہے، سفر دی تھکاوٹ اللہ جاندا جسم چور ہویا پیا ہے، بچے رون لا پے، حارس دے کناں وچ بچیاں دی رون دی آواز آئی ہے، اٹھیا کہن لگا بچے کدے روندے نے، آندی چپ کر کے سو جا گوانڈیاں دے بچے اے جلدی جلدی اٹھیا آندا ہے گوانڈیاں دے نہیں ساڈے گھر اندروں آواز آ رہی ہے، گھر اپنے کمرے چ گیا نہ سن لوتیاں نہ چراغ جلایا، ویکھیا دو شہزادے ننے ایک دوجے دے گل نہ لا کے روندے نے پے، جا کے ظالم نے تماچا ماریا، آندی ظالما رک جاؤ تینوں پتہ نہیں ہے کون ہے یا اللہ رسول ہے، آندا مینوں بھی پتہ ہے میں انہاں دے سر جا کے ابن زیاد نوں دواں گا تے انعام و اکرام ملے گا، اللہ جاندا ہے انج اپنی تلوار میں انعام کیتے، حضرت مسلم بن عقیل دے بچیاں نوں شہید کرن لگائے، اے عورت کہنے لگی ظالمہ نہ مار، ارے رک جاؤ تماچے نہ لگاؤ، قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ، رک جا اے ہوئے جدے نانے تے قرآن نازل ہوندا ہے، اے ہوئے جدے نان نماز دے وچ درود و سلام نہ پڑھے تے اللہ نماز قبول نہیں کردا، آندا ہے میں کی کراں میں تے قتل کراں گا شہید کراں گا، جڑے ویلے حضرت ابراہیم بن عقیل نوں پتہ لگا انہیں ظالم نے شہید کر ہی دینا ہے، آندا ہے ظالمہ ٹھہر جاؤ شہید کرن دا ارادہ کر لیا تے پھر پہلا مینوں شہید کری، بڑا بھائی کہن لگا پہلا مینوں شہید کری، چھوٹے بھرا دا لاشا تڑپدا میرے کو دیکھیا نہیں جانا، چھوٹے بھرا دی میت تڑپدی ہوئی میرے کو دیکھی نہیں جانی، پہلا مینوں شہید کری، اللہ جاندا ذرا سنیا جتیاں میرے مصطفیٰ دا کلمہ پڑھنے والوں گل بڑی وڈی کر لگا، انہیں دوواں بچیاں نوں شہید کر دیتا، جا کے ابن زیاد نوں دسیا، ابن زیاد کو انعام و کرام لے آؤ، جڑے ویلے سنیا جتیاں نا حضرت مسلم بھی شہید ہو گئے، حضرت ہانی بن عروہ بھی شہید ہو گئے، حضرت ابراہیم بن مسلم بھی شہید ہو گئے، حضرت محمد بن مسلم بھی بچے بھی شہید ہو گئے، ادھروں قافلہ چلتا چلتا حضرت حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ چلتا چلتا مقام سالویہ تے پہنچیا، اللہ جاندا ہے اس تو بعد انہوں نے پڑاؤ ڈالیا، اوتھے حضرت مسلم بن عقیل دی شہادت دی خبر حضرت حسین بن علی نوں پہنچی گئے، حضرت حسین بن علی تے انہاں دے ساتھی شدید غم و غصے جا گئے کہ انہاں ظالماں آپ خط لے کے سانو سدیا دے تے ہن سانو آپ صد کے نہ شہید کر دیتا ہے، قرآن کہندا والا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون، جڑے اللہ دے رسے جمارے جان انہوں نے مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نہیں، اجے واقعہ کربلا تے ادھا بھی نہیں ہویا تے جمعہ دا ٹائم موک گیا ہے سارا، اس واسطے میں اختصار نال ایتھے ہی اپنے لفظاں دا اکتفا کراں گا، اگلا جمعہ انشاءاللہ جڑا مہینے دا اگلا جمعہ پڑھانا ہے ایتھوں انشاءاللہ شروع کران گے، آؤ مسلمانوں تسی جننے بھی میرے پر آئے ہو ساڈیاں ساریاں محبتاں علی رسول نال نے، ساڈیاں ساریاں محبتاں علی علی نال نے، ساڈیاں ساریاں محبتاں اولاد علی نال نے، ساڈیاں ساریاں محبتاں حضرت حسین بن علی نال نے، اللہ جاندا ہے جنہاں نے حضرت حسین بن علی نو تے مسلم بن عقیل تے دیگر اہل بیت دے خاندان دے لوگاں نو شہید کرن دا مشورہ بھی دیتا ہے، اللہ انہاں دیاں قبراں جہنم نہ پڑدا ہے، اللہ جاندا قرآن کہندا انما یرید اللہ لیذھب عنکم رجس اہل البیت ویطہرکم تطہیرا، اللہ تیرے خزانے چ کمی نہیں، جنہیں میرے پرا بیٹھے نے اللہ سانو سارے انو سچا اہل بیت دا وفادار بنا، اچھی کہو آمین، اللہ جنہیں آئے نے ساڑھے بچیاں نوی صحیح معنی دے اندر سچا اہل بیت دا نوکر تے خادم بڑھاؤ، اہل بیت دے حضرت حسین بن علی دے نا بچیاں دے نام، ایک دا نام ابو بکر بن حسین سی، ایک دا نام عمر بن حسین سی اور ایک دا نام عثمان بن حسین سی، میں
शिया आलमदीन मौलाना अलामा जवाद अहमद नकवी साहब उन्हों का एक पोस्ट कार्ड मैं सुन दिया सा इंटरव्यू तो वो बंदे ने ना सवाल किया पूछया वॉइस मैसेज के तुसी अबू बकर नूं ते उमर नूं ते उस्मान नूं मानते हो जिक्र करते हो। हाँ जी इन्होंने भी मानते हैं तो नाल वो अपने जवाब में अगर उन्हें गल ना की होंगी तो मैं कभी भी नहीं सी करनी। कह लगे कि ये तुसी जिस तासर नाल गल की है ना कि अबू बकर उमर उस्मान नूं मानते हो वो जेड़े हज़रत हुसैन दे बेटे सन वो तुसी इस तासर नाल की है कि खुलाफाए राशिदीन उन्हां दे असर तो उन्हां दे तासर तो उन्हां तो मुतासर होकर उन्हां ना रखे ने। आंदा उन्हां तो मुतासर मतलब वह गल दा ही सी आंदा मुतासर होकर ना नहीं रखे। अरब में रिवाज सी जेड़ा ना पसंद आ जाता सी वो रख लेंदे सन क्यों भी इत्थे तुहाडे विचों किसी बच्चे का नाम अबू बकर है वे कोई अबू बकर बैठा है इत्थे अबू बकर बैठा है। अच्छा अबू बकर का नाम ये वालदैन ने किस निस्बत ना रखा होएगा भला हज़रत वो बोलो तो गल मुकन लगी है नाराज़ तो नहीं बैठे ए 2-4-5 मिनट उत्ते हो जाने ने नाराज़ तो नहीं होवोगे पक्की गल है क्यों भी अबू बकर का नाम किदे तो मुतासर होकर रखा है। इत्थे कोई उमर फारूक बैठा है कोई उमर फारूक ना यह बंदा उमर फारूक ना है ये वालदैन ने यदा नाम उमर फारूक किदे तो मुतासर होकर रखा होएगा हज़रत उस्मान नाम का बंदा कोई बैठा इत्थे उस्मान नाम का ए उस्मान भाई बैठे रहे इन्हां दे वालदैन ने इन्हां दा नाम हज़रत उस्मान तो मुतासर होके कोई अली बैठा है अली है कोई अली यार होना चाहिए है कोई ना कोई फिर गल बननी नहीं ओए अली है कोई माशाअल्लाह अली है भी या बच्चे का ना अली ना अगर भाई ने ओदा है या ओदे बेटे का है तो वो रखा है हज़रत अली तो मुतासर हो गए किदे तो ओ बोलो तो सही है किदे तो मुतासर हो गए। मैनू जो किसी बंदे ना तुहाडे चो किसी बंदे ना तराज होवे या कोई किसी किस्म का दिल में कोई मैल होवे तो मैं कभी भी अपने बच्चे का नाम वो नाम ते रखांगा ऊँची बोलो वो नाम ते रखांगा नहीं रखांगा। मुहब्बत अहले बैत ने ये मिसाल कायम कर दी है अपने बच्चों के नाम अबू बकर भी रखे ने उमर भी रखे उस्मान भी रखे यदी वजह इको है कि अहले बैत का खानदान सियाबा नाल मुहब्बत करने वाले सन ऊँची बोलो सियाबा नाल मुहब्बत करने वाले सन। 10 मुहर्रम का रोज़ा शुरा का रोज़ा मुसलमान रखते हैं तो वाकया करबला तो पहलां दे रखते हैं। नबी पाक ने फरमाया कि असी वेख्या ना जो मदीने च आके कि ईसाई भी यहूदी भी रखते हैं कि जनाब अशूरा का 10 मुहर्रम का रोज़ा तो उन्होंने को पूछा भी नबी पाक ने मदीने कि तुसी क्यों रखते हो आंदे हज़रत मूसा नूं 10 मुहर्रम नूं अल्लाह ने निजात दी सी फिरौन तो इस खुशी च रखने तो असी इस खुशी के अंदर रख रहे हैं तो नबी पाक ने फरमाया वो नबूवत विच मेरे भाई ने लिहाजा मैं ज़्यादा हक रखदा कि मैं उन्होंने सुन्नत ते अमल करा लिहाजा असी 10 मुहर्रम का रोज़ा रखांगे तो आपने नीयत फरमाई आपने फरमाया मैं अगले साल जिंदा रहा मैं 9 मुहर्रम का भी रोज़ा रखांगा तो 10 मुहर्रम का भी और बोलो तो सही। एक शिया आलमा लड़की औरत वह मैं सुनिया कहती 10 मुहर्रम नूं रोज़ा रखना हराम है कहती रोज़ा रखना हराम है। हुण मैनूं दसो यार हज़रत हसन ते हुसैन नूं ते भुखियां प्यासियां शहीद कर दिता गया है आंदा आंदी न्याज पकाना सवाब है देगां लाणियां। हुण इत्थे तुसीं पिंडां दे बंदे सादा जे बैठे हो मैं सादा जा सवाल करके गल मुकाउण लगा है घर विच रोज़ा रखिया होवे बच्चियां बूढ़ियां नौजवानां सारियां ते उहदे मुकाबले च जिस घर दे विच देगां लैंदियां होण जिस घर दे विच फ्रूट वंडिया जा रहा हो शरबत वंडिया जा रहा हो या देगां लैंदियां होण क्यों भी उस घर में ज़्यादा खुशी होंगी है कि जेड़े घर में रोज़ा रखी बैठे ने वो बोलो तो सही। और देगा आलिया घर ज़्यादा खुशी है देगा आलिया रिश्तेदारों भी सद लेना नानकिया दादकिया सौहरिया सालिया भी सद लेना कि चलो देगा लाइया ने सद लेंदे ने कई तो ये सादा जी गल है जिस घर में देग लैंदी होवे ना आंढी गवांढी भी खुश हो जाते हैं भी चौल साढ़े घरे भी आउणगे अल्लाह दे बंदे पता नहीं किहड़ी टेक्नोलॉजी है कि देग पकाया आंदे गमे हुसैन मना रहे हैं तो रोज़ा रखिया खुशी हो रही है कि हज़रत अली शहीद हो गए सन आंदे बनु उमैया दे विच उन्हां रिवाज चलाया सी और बनु उमैया ने रिवाज नहीं चलाया बल्कि मुस्तफा ने फरमाया कि जेड़ा 10 मुहर्रम का रोज़ा रखदा है फिर मेरी नीयत ते अगले साल मैं जिंदा रहा 9 का भी रखांगा अल्लाह ओदे 1 साल दे गुनाहां नूं मुआफ़ कर देवेगा इंशाअल्लाह। ये किन्ने फरमाया है नबी पाक ने फरमाया अल्लाह मेरी थोड़ी हाज़री कबूल फरमाए जे 9 मुहर्रम का रोज़ा ना रखा जाए 10 का रखा जाए तो फिर अगला 11 का रख लो ताकि यहूदियों की मुशाबत ना हो मुखालफत हो अल्लाह मेरी थोड़ी हाज़री कबूल फरमाए।
اللہ زندہ رکھے، ایمان تے زندہ رکھے، اسلام تے زندہ رکھے، مرد وقت کلمہ پڑھ دیں، شہادت والی موت نصیب فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔